Allahu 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 Allah Allahu Allahu Allah نہ ہندا جے سونا مدینے دا والی تے سینے غریباں نوں لاؤنا اسی کنے اسی چھان دے رہند گلیاں دی مٹی اساڈا نصیبہ جگاونا اسی کنے اسی چھان دے رہند گلیاں دی مٹی اساڈا نصیبہ جگاونا اسی کنے نہ ہندا جے سونا مدینے دا والی تے سینے غریباں نوں لاؤنا اسی کنے مدینے شہر تو میں قربان جاواں جتھے میرے آقا نے لائے ڈیرے مدینے شہر تو میں قربان جاواں جتھے میرے آقا نے لائے ڈیرے قدم جے نہ لگ دے میرے مصطفیٰ دے قدم جے نہ لگ دے میرے مصطفیٰ دے یسرب مدینہ بناونا سی کنے نہ ہندا جے سونا مدینے دا والی تے سینے غریباں نوں لاؤنا سی کنے تو جنتی یہ پتھر میں تسلیم کرنا عمر حجر اسود نوں چم کے تے کہندے تو جنتی یہ پتھر میں تسلیم کرنا عمر حجر اسود نوں چم کے تے کہندے میرا کملی والا جے چمدا نہ تینوں میرا کملی والا جے چمدا نہ تینوں تے چم چم کے اکھیاں تے لاؤنا سی کنے میرا کملی والا جے چمدا نہ تینوں تے چم چم کے اکھیاں تے لاؤنا سی کنے نہ ہندا جے سونا مدینے دا والی تے سینے غریباں نوں لاؤنا سی کنے اے سارے نظارے جڑے ویکھنا اے قسم رب دی ہے میرے مدنی دا صدقہ اے سارے نظارے جڑے ویکھنا اے قسم رب دی ہے میرے مدنی دا صدقہ نبی نو جے کلنا نہ ہندا خدا نے نبی نو جے کلنا نہ ہندا خدا نے دنیا دسو سجاونا سی کنے نہ ہندا جے سونا
مدینے دوالی تے سینے غریبان لانا سی کنے نہ نورو بشر دا کوئی رولا پاوے ایک گل راز دیئے سمجھ وچ نہیں آندی نہ نورو بشر دا کوئی رولا پاوے ایک گل راز دیئے سمجھ وچ نہیں آندی لباسے بشر وچ جے آندا نہ سونا لباسے بشر وچ جے آندا نہ سونا تے رب نال سانوں ملاونا سی کنے لباسے بشر وچ جے آندا نہ سونا تے رب نال سانوں ملاونا سی کنے نہ ہندا جے سونا مدینے دوالی تے سینے غریبان لاونا سی کنے سنو جا کے کربل دی اجوی صدائے اس امت تے احسان ہے سیداں دا سنو جا کے کربل دی اجوی صدائے اس امت تے احسان ہے سیداں دا جس سر نہ کٹاں دے نبی دے نواسے جس سر نہ کٹاں دے نبی دے نواسے پھر دین رب دا بچاونا سی کنے نہ ہندا جے سونا مدینے دوالی تے سینے غریبان لاونا سی کنے میں نعتاں جو لکھنا میں نعتاں جو پڑھنا نبی دا کرم نہیں تے پھر ہور کیے میں نعتاں جو لکھنا میں نعتاں جو پڑھنا نبی دا کرم نہیں تے پھر ہور کیے یہ سننا نہ چاہتا میرا قلب ڈولن یہ سننا نہ چاہتا میرا قلب ڈولن تے فاروق میں تھوں پڑھانا سی کنے نہ ہندا جے سونا مدینے دوالی تے سینے غریبان لاونا سی کنے میری اس ویڈیو کو دیکھنے کے لیے آپ تمام دوستوں کا بہت بہت شکریہ چلتے چلتے ایک اور بات عرض کر دوں اگر ابھی تک آپ نے میرے چینل قاری محمد فاروق اتاری کو سبسکرائب نہیں کیا ہے تو دیر مت کیجئے اور جلد از جلد میرے چینل کو سبسکرائب کیجئے لائک کیجئے شیئر کیجئے اور ہاں بیل آئیکن کے بٹن کو دبانا مت بھولیے تاکہ میری ہر ویڈیو فوراً آپ تک پہنچ سکے